الله الرحمن الرحيم. صبح فجر دا ویلا آیا، حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کوفے دی مسجد دے اندر نماز پڑھ نماز تے جا رہے نے۔ آپ فرماندے نے امام حسن تے حسین بھی جا رہے نے، عبداللہ بن جعفر بھی جا رہے نے۔ فرماندے نے رب کعبہ دی قسم پتکاں جیڑیاں نے حضرت علی دے اگے اگے آ کے روندیاں نے، حضرت مولا علی شیر خدا دے اگے آ کے پتکاں جیڑیاں روندیاں نے۔ امام حسن نے انہاں پتکاں نو سیڑ تے کرن لگے تے مولا علی شیر خدا نے فرمایا پترا انہاں پتکاں نو کچھ نہ آکھی۔ عرض کیتی بابا جی کیوں؟ فرمایا انہاں پتکاں نو پتا ہے اج علی جا رہا ہے لیکن علی نے واپس نہیں آنا، مولا علی جا رہے نے لیکن علی اس رستے جا رہے نے، واپس نہیں آنا۔ رب کعبہ دی قسم لگیاں والے اوے چپ نہیں کر دے، اوے پویں دئیے لکھ او دلا سے او ٹر جاون محبوب جنا دے، او جاون کیڑے پاسے۔ حضرت مولا علی شریف شفیع معظم تاجدار الانبیاء حبیب کبریا دی ذات مبارکہ تے اور دعا ہے کہ جننے بھی آئے بیٹھے نے اللہ کریم تمام دا ہونا جانا اپنی پاک بارگاہ عالی دے اندر قبول و منظور فرمائے، اور جیڑی ایت کریمہ پڑھن دا شرف حاصل کیتا ہے اللہ کریم دے ہی مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ تو قرآن مجید دی بڑی مشہور و معروف آیات کریمہ بڑی ہے۔ رمضان المبارک دے اس ماہ مکرم دے اندر جتنے بھی تاریخ دے واقعات نے انہاں واقعات دے وچوں ایک عظیم سانحہ، ایک عظیم واقعہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی شہادت دے نال بھی نسبت ہے۔ 21 رمضان المبارک نو حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی شہادت ہے، شہادت دا دن ہے۔ تو رب کائنات نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا او لوگ جڑے ایمان لے کے آئے اور چنگے عمل کیتے، سَيَجْعَلُ لَهُمُ الرَّحْمَنُ وُدًّا، اللہ کریم نے انہاں دی محبت لوگاں دے دلاں دے اندر ڈال دیتی۔ صاحب تفسیر مظہری علامہ ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ آپ لکھ دینے کہ اس آیات کریمہ تو مراد حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی ذات مبارکہ ہے، کیونکہ اللہ کریم فرما رہے نے اے علی تیری محبت اللہ ایمان والیاں دے دلاں دے وچ سینے دے وچ پا دے گا، ڈال دے گا۔ اللہ علی دی محبت ایمان والیاں دے دلاں دے اندر سما دے گا، ڈال دے گا۔ اور حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ مفسر قرآن آپ فرماندے نے کہ جتھے بھی قرآن پاک دے اندر ان الذین آمنو اے لفظ آئے نے، اے دا پہلا مصداق جڑا ہے حضرت مولا علی شیر خدا دی ذات دے نال ہے۔ جتھے جتھے اللہ کریم نے فرمایا کہ ان الذین آمنو، سمجھو ذکر مولا علی دا ہی ہو رہا ہے۔ آپ فرماتے ہیں کہ 300 آیات کریمہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی شان دے وچ نازل ہوئیاں۔ تے آپ فرماتے ہیں اللہ نے ارشاد فرمایا جڑے ایمان لے آئے چنگے عمل کیتے پھر اللہ
انہاں دے دلاں دے وچ انہاں دی محبت پا دیندا ہے۔ کونین دے والی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا فرمانے علی شان ہے۔ حضور فرماندے نے کہ مومن علی دے نال بغض رکھ نہیں سکدا۔ مومن جیڑا ہے علی دے نال بغض رکھ نہیں سکدا تے منافق علی دے نال پیار کر نہیں سکدا۔ ہن پتہ چلیا کہ جیڑا ایمان والا ہے او علی والا ہے تے جیڑا ایمان والا نہیں او علی والا بھی نہیں ہو سکدا۔ پکی تے سچی تے مور لگی ہوئی گل ہے کہ منافق بندہ علی نہ پیار کر نہیں سکدا تے مومن جننے مرضی رسے چھڑاوے علی دے پیار دے وچوں نکل نہیں سکدا۔ جنہ مرضی او دے اتے وار کیتا جاوے او علی دا پیار دلوں کڈ نہیں سکدا۔ کونین دے والی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا علی رب کائنات نے کائنات دے اندر ہر چیز دے سینے دے اندر ایک کافر تو علاوہ منافق تو علاوہ اللہ کریم نے ہر چیز دے سینے دے اندر میرے علی دی محبت رکھی ہے، میرے علی دی محبت رکھی ہے۔ کافراں تو علاوہ منافق تو علاوہ اللہ کریم نے ہر چیز دے سینے دے اندر میرے شیر خدا دی محبت رکھی ہے۔ آپ فرماندے نے کہ حضرت کیویں دی محبت رکھی ہے ہر چیز دے اندر؟ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ میرے آقا دا سونا یار، او یار جنہوں میرے آقا نے سب تو اچھا کیتا ماڑیاں چو۔ حضرت بلال حبشی فرماندے نے کہ میں تے مولا علی شیر خدا مدینے دی منڈی دے وچ گئے، مدینے دی منڈی دے وچ جا کے تے خربوزے خرید کے لے آئے۔ تو فرماندے نے کہ جدو اسی لے کے آئے تو پھر اسی بہ گئے حضور دی عدالت دے وچ تے ہن خربوزے اسی کٹ رہے ہیں۔ بلال حبشی فرماندے نے خربوزہ کٹ دیا، پھر جدو کھادا نا تے کڑوا نکلیا، کوڑا۔ تے حضرت بلال حبشی کہنے لگے ہے مولا علی شیر خدا ایک خربوزہ جڑا کوڑا نکلیا ہے۔ تے حضرت مولا علی شیر خدا نے فرمایا میں تے اے سنیا سی، او کریم بیٹھا ہے، کملی والا لجپال بیٹھا ہے، میں تے سنیا سی کہ فرمایا سی سونے نے علی اللہ نے ہر چیز دے سینے دے وچ چاہے وہ درندہ ہے پرندہ ہے پھل ہے جو کچھ بھی ہے اللہ نے ہر چیز دے سینے دے وچ تیری محبت رکھی ہے۔ تے جنہ جنہ دے سینیاں چ محبت آ گئی او زبانوں بھی مٹھے ہو گئے تو پھلوں بھی مٹھے ہو گئے، تے جنہوں نے محبت نہیں ملی وہ دلوں بھی کوڑے ہو گئے تے پھلوں بھی کڑوے ہو گئے۔ انہوں پتہ چلیا کہ جیڑا محبت رکھے علی دے نال وہ پھل بھی مٹھا ہو جاندہ ہے۔ تو فرماندے نے کہ اس واسطے شاعر فرماندے ہوندے سی کہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل وفا کے دل کا سہارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی۔ ان کئی بندے آکھن گے کہ ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی، یہ ٹوٹے ہوئے دلوں کا سہارا کیویں بن سکدے نے؟ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ بیٹھے ہوئے نے، آپ دی بارگاہ دے وچ ایک چور نو لے کے آئے لوگ، چور لے آتا گیا، کہنے لگے مولا علی اس بندے نے چوری کیتی ہے۔ تے حضرت مولا علی شیر خدا نے فرمایا کہ چوری دی سزا اے وے کہ اے دے ہاتھ کٹ دیو۔ فرماندے نے کہ اس بندے دے ہاتھ کٹے گئے، جدو اس چور دے ہاتھ کٹے گئے تو وہ ہاتھ کٹے ہوئے لے کے جا رہے ہیں، جدو بازار دے اندر کوفے دے بازار دے اندر جا رہا ہے تے راستے دے اندر حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ دے نال ملاقات ہو گئی۔ تے آپ نے فرمایا کتھوں آ رہے ہیں، ہویا کی یہ تیرے نال؟ کہنے لگا جی منو امیر المؤمنین اسد اللہ غالب علی غالب امام العاشقین مصطفیٰ دے ویر حضرت مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم نے میرا ہاتھ کٹے آئے۔
تے حضرت مولا علی شیر خدا دے جدو اننے نام لے نا امام العاشقین امیر المؤمنین اسد اللہ غالب علی غالب تے حضرت سلیمان فارسی کہن لگے ہاتھ بھی او دے کول کٹائے نے تے تعریفاں بھی او دیاں پیا کردا ہے تو سیدھا بھی کہہ سکتا سی کہ بھائیو علی نے میرے ہاتھ کٹ چھڑے تو امام العاشقین کہہ رہے ہیں غالب علی غالب کہہ رہے ہیں فتح خیبر کہہ رہے ہیں خیبر نو اکھاڑن والا شیر خدا دا نام لے رہے ہیں تے تعریفاں علی دیاں کرنا ہے ہاتھ بھی انہیں کٹے نے حضرت سلیمان فارسی انج ہی مولا علی دی بارگاہ چاہ گئے عرض کیتی حضور اج جڑے چور نو سزا دتی ہے نا تساں اے دے ہاتھ کٹے ہو تے اے ہاتھ کٹے ہوئے لے کے کوفے دے بازار چ جا رہا ہے تے کہندا ہے علی بڑا امیر المؤمنین ہے علی امام العاشقین ہے علی اسد اللہ ہے علی غالب علی غالب مولا علی نے جدو انی گل سنی نہ فرمایا انہوں واپس لے آؤ ہن او چور نو واپس لے کے آئے حضرت مولا علی شیر خدا نے اپنے کول کھڑا کیتا تے ایک کپڑا منگوایا وہ ہاتھ پھڑ کے وہ گٹ دے نال لا کے اتے کپڑا پا کے پھوک ماری تے کپڑا چکیا تے ہاتھ جڑیا آیا ہاتھ جڑا ہے جڑیا آیا ہے فرماندے نے کہ وہ جدو ہاتھ جڑیا لے کے گیا نا ہن ایک باری سبحان اللہ کہہ دیو بندے چاہے تھوڑے ہون حضور دا عشق ہووے تے او 313 سی تے ادھر ہزاراں دا لکشر سی ادھر ہزاراں ادھر 313 لیکن ادھر ہزاراں سی لیکن وہ پھر 313 کو ڈر دے سی کیوں انہاں وچ حضور دے عشق دا جذبہ سی انہاں دے سینے دے اندر مصطفیٰ دا عشق سی ذرا آکھو سبحان اللہ حضرات دی وقار ٹوٹیا ہویا ہاتھ لے لیا نال جوڑ کے جدو مولا علی شیر خدا نے ہاتھ جوڑیا تو کوفے دی گلی دے وچ جا رہے آئے تے یہی نعرہ ماردا ہے اہل نظر کی آنکھ کا اوے تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی ہن او دے ہاتھ جوڑ گئے سارا کچھ ہو گیا ہن اوہی کوفے دی بازار دے وچ جا کے کہندا ہے کہ ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی پتہ چلیا کہ ٹوٹے ہوئے دلوں نو بھی علی جوڑ دے نے تے ایک گل یاد رکھیو حاجت روا مشکل کشا مولا علی شیر خدا مشکل کشا سی اس واسطے کہنے ہیں کہ وہ مشکل کشائی اپنے آپ نہیں کر دے وہ رب دی عطا دے نال کر دے نے علی آپ نہیں مشکل کشا بن سکدے اللہ دی عطا دے نال ہی مشکل کشائی کر دے نے آپ فرماندے نے کونین دے والی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا نوجوان اپنے ایمان نو تازہ کرنگے حضور علیہ السلام نے فرمایا پل سرات تے جدوں دنیا گزرے گی پل سرات تو جدوں دنیا گزرے گی میرے نبی آقا علیہ السلام نے فرمایا انی دیر تک کوئی پل سرات تو نہیں گزرے گا جنی دیر تک دے ہاتھ دے وچ ٹکٹ مولا علی دی نہیں ہوئے گی جنی دیر تک وہ دے سینے دے ہوتے علی مشکل کشا دی مور نہ لگے گی میری آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ کریم پل صراط نو رکھے گا جنت اور جہنم دے درمیان دے اندر ذرا کھو سبحان اللہ حضرات دی وقار میرے آقا علیہ السلام نے فرمایا رب کائنات قیامت والے دن جنت اور جہنم دے درمیان تے پل صراط نو رکھے گا رب کائنات جدو پل صراط رکھے گا اللہ دا حکم آئے گا رب کائنات فرمائے گا او میرا شیر کتھے وے علی شیر خدا جلدی حاضر ہو جاوے حضرت مولا علی شیر خدا اللہ دی بارگاہ وچ آ جائے گے رب کائنات فرمائے گا ایک کرسی لا لو پل صراط دے کنارے تے مولا علی کرسی لا کے بہ جان گے رب کائنات فرمائے گا علی پل صراط کرسی لا کے بہ جاؤ علی کرسی لا کے بیٹھن گے ہن پل صراط سارا منظر ویکھن گے مولا علی شیر خدا پل صراط نو کہن گے اے پل صراط آ تیرا ہی آ میرا ہی جیڑا تیرا ہے او میرا نہیں جیڑا میرا ہے او تیرا نہیں ہو سکتا
میرے آقا علیہ السلام نے فرمایا کہ مولا علی شیر خدا پل سرات تے کرسی سیڈ تے ڈاک کے بیٹھن گے تو حضور فرمان گے آ تیرا ہے تے آ میرا ہے تے جیڑا میرا تیرا نہیں تے جیڑا تیرا ہے او میرا نہیں. پتہ چلیا علی والے ہور نے تے او پل سرات دے وچ ڈگن والے ہور نے. اب فرما دینے کہ علی جدو پیدا ہوئے نے ادو ہی نہیں اپنی پیدائش تو پہلے بھی اے اہل نظر دی اکھاں دا تارا سن. فرما دینے کہ پچھلیاں امتاں دے اندر جدوں بھی کوئی ولی بندا سی ولایت دے فیض ہوندا سی ادوں بھی مور میرے علی دی لگدی سی. پچھلیاں امتاں دے اندر حضور علیہ السلام فرما دینے کہ جدوں میرا نور چلدا آ رہا میں کلا نور نہیں آیا نبیاں دے وچ نور منتقل ہوندا گیا. نوح دے اندر آدم دے اندر عیسیٰ دے اندر فرمایا میں کلا نہیں سی میرے نال علی بھی سی. جدوں دا میں سی ادوں دا نور میرے مولا علی شیر خدا سا ہویا کی میں عبداللہ دے ویڑے چلا گیا اے ابو طالب دے ویڑے چلا گیا. اب فرما دینے کہ رب کعبہ دی قسم قطب الارشاد دے فیض دے اتے کوئی منصب تے کوئی بیٹھ سکتا ہے تو حضرت مولا علی شیر خدا نے. اب فرماندے نے کہ ایک دن مولا علی شیر خدا فرماندے نے کہ میں آقا علیہ السلام دے نال جا رہے ہیں. مولا علی شیر خدا فرماندے نے رب کعبہ دی قسم میں جتھوں دی اسی گزرے چاہے کوئی پتھر ہے چاہے کوئی درخت ہے چاہے جو کچھ بھی ہے چاہے زمین دے ذرات نے فرماندے نے رب کعبہ دی قسم میں جتھوں دی گزرے یا ہر چیز نے میرے کملی والے نو سلام پیش کیتا. ہر چیز نے کملی والے دی بارگاہ دے وچ سلام پیش کیتا. ہن اگلی گل میرے آقا علیہ السلام نے جدوں مولا علی شیر خدا نو یمن دا گورنر بنا کے بھیجیا ملک یمن دا آپ گورنر بن کے گئے تو مدینہ چھوڑ کے ٹرے نا تو میرے آقا علیہ السلام نے فرمایا سی علی تسی جاؤ گے تو او یمن والے تہاڈا استقبال کرن گے سونے طریقے دے نال. تو جدو تسی اتھے جاؤ نا اتھے جا کے سارے نو جننے بھی ہیں جو کچھ بھی ہے سارے نو میرا سلام آکھے. اے تواڈے ذمہ کام ہے جدو تسی یمن دے اندر چلے جاؤ تو میرا جا کے سلام آکھیا جے. حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ اتھو ٹورے یمن واسطے گورنر بن کے گئے. اب فرماندے نے کہ جدو اتھے گئے تو یمن والے نے بڑا سونا استقبال کیتا. ذرا آکھو سبحان اللہ. حضرت دی وقار حضرت مولا علی شیر خدا فرماندے نے مجید یمن دا گورنر بن کے گیا. فرماندے نے رب کعبہ دی قسم یمن والے نے بڑا سونا استقبال کیتا. جا کے میں کھڑا ہو گیا تو میں جا کے آکھیا لوگو جننے بھی اتھے وسن والے نے چاہے کوئی بھی چیز ہے سارے نو کملی والے دا سلام ہوئے. آپ فرماندے نے رب کعبہ دی قسم درختاں دے وچوں آواز آئی پتھراں دے وچوں آواز آئی مٹی دے ٹھیلیاں دے وچوں آواز آئی وے علی تیرا بھی سلام قبول ہوئے محمد نو بھی سلام ہوئے. مولا علی شیر خدا فرماندے نے میں تے آکھیا کملی والے نہ سلام ہوئے تانوں تو پتھراں دے وچوں درختاں دے وچوں مٹی دے ٹھیلیاں چوں آواز آئی علی او دا سلام تے قبول ہے تینوں بھی سلام ہوئے. کملی والے دا سلام تے سانو قبول ہے سونے تینوں بھی سلام ہوئے. جتھے علی نو سلام ہوندا ہے جتھے کملی والے نو سلام ہوندا ہے اتھے حضرت علی مولا علی شیر خدا نو بھی سلام ہوندا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے. ایک بندہ آپ دی بارگاہ دے اندر پیش کیتا گیا. آپ دی بارگاہ دے وچ عرض کیتی گئی حضور اے بندہ بڑیاں عجیب گلاں کردا ہے بڑیاں عجیب جیاں گلاں سمجھ نہیں آوندیاں کہ اے گلاں کی کردا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ کیڑیاں گلاں کردا ہے ذرا مینوں بھی دسو. فرماندے نے کہ غلام کہن لگے حضور ایک کہندا ہے کہ مینوں فتنے دے نال بڑا پیار ہے. پہلی عجیب گل اے کردا ہے کہ کہندا ہے کہ مینوں فتنے دے نال بڑا پیار ہے. اچھا یہودی ہے تے فرمایا ہور کی کہندا ہے کہندا ہے حضور اے بھی کہندا ہے کہ عیسائی بھی ٹھیک کہندے نے تے یہودی بھی ٹھیک کہندے نے. اچھا جی اے ہور کی گلاں کردا ہے
کہنے لگا حضور گل یہ بھی کردا ہے کہ جیڑی چیز میں ویکھی نہیں میں اتے ایمان رکھنا، جیڑی چیز میں نہیں ویکھی میرا اتے ایمان ہے۔ آپ نے فرمایا ٹھیک ہے تے ہور کیڑیاں گلاں کردا ہے؟ کہنے لگا حضور یہ کہندا ہے کہ میں حق تو نفرت کردا، حق تو نفرت کردا۔ ہور کی کردا ہے؟ کہنے لگا حضور یہ کہندا ہے کہ جیڑی چیز ہجے آئی نہیں بڑی نہیں میں انہوں اس تے بھی ایمان رکھدا۔ فرمایا اچھا جی بڑیاں عجیب گلاں ہیں۔ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ انہوں نے فرمایا اے انیاں عجیب گلاں کردا ہے تو پھر انج کرو اے دی باں پھڑو تے حیدر کرار علی دے کول لے جاؤ۔ اے گلاں دا جواب جڑا حیدر کرار مولا علی شیر خدا باب العلم ہی دے سکدے نے، جنہوں علم دا دروازہ آکھیا گیا ہے شہر مصطفیٰ نے۔ اے بندے نو حضرت مولا علی شیر خدا دی بارگاہ چ لیانتا گیا تے آ کے عرض کیتی حضور اسی نہیں آئے عمر فاروق نے بھیجیا ہے۔ فرمایا ٹھیک ہوگا ساڈے یار نے بھیجیا ہے تے اساں تابع دار ہاں۔ تے حضور آپ بندہ ہے یہودی بڑیاں عجیب جیاں گلاں کردا ہے بندہ جڑا ہے؟ آپ نے فرمایا کہندا کی ہے؟ کہنے لگا جی حضور یہ کہندا ہے کہ میں فتنے دے نال بڑا پیار کردا۔ فرمایا سونا کردا ہے کام، سونا کام کردا ہے حضور، فتنے نہ پیار کردا۔ فرمایا ٹھیک کردا ہے سونا کام ہے چنگا ہے۔ کہنے لگے حضور سانو تو سمجھ نہیں ہے، یہ کہہ رہے میں فتنے نہ پیار کردا تے مولا علی شیر خدا کہہ رہے ہیں کہ تو چنگا کردا ہے صحیح کردا ہے، وجہ کی ہے؟ فرمایا پڑھیے قرآن، ذرا آکھو سبحان اللہ۔ حضرت مولا علی شیر خدا نے فرمایا قرآن چو جواب دے دینے ہیں، ذرا سبحان اللہ آکھو تسی بھی۔ حضرت دی وقار غلام کہنے لگے سونیا کہندا میں فتنے دے نال بڑا پیار کردا۔ حضرت مولا علی شیر خدا نے فرمایا چنگا کردا ہے۔ حضرت مولا علی شیر خدا نے فرمایا رب دا قرآن پڑھ، انما اموالکم و اولادکم فتنہ۔ رب کائنات نے فرمایا تہاڈا مال بھی فتنہ ہے، تہاڈے پتر بھی فتنہ ہے، تہاڈی اولاد بھی فتنہ ہے۔ چنگا کردا ہے اولاد فتنہ ہے، او دے نال پیار کردا ہے۔ کہن لگا سونیا اے کہندا یہودی بھی سچے نے، اے کہندا عیسائی بھی ٹھیک کہندے نے۔ حضرت مولا علی شیر خدا نے فرمایا چنگا کہندا ہے ٹھیک گل کردا ہے۔ عرض کیتی سونیا کیویں ٹھیک کہندا ہے؟ آکھیا رب کائنات دا قرآن پڑھ کے ویکھ، وقالت الیہود لیست النصارى علی شیء۔ رب کائنات نے فرمایا عیسائی کہندے اسی چنگے ہیں، یہودی کہندے اسی چنگے ہیں۔ فرمایا دوویں سچے نے، اے چنگی گل کہہ رہا ہے۔ عرض کیتی سونیا اس تو بعد کہندا ہے کہ جڑی چیز نظر نہیں میرا اس تے بھی ایمان ہے۔ فرمایا چنگی گل کردا ہے، اللہ نور السماوات والارض، اللہ دا نور آسماناں تے زمین تے کسے نے ویکھیا نہیں۔ اے بندہ چنگا کم کردا ہے، اللہ نو مندا ہے، اللہ ہے نہیں پھر بھی اللہ نو مندا پیا ہے۔ عرض کیتی کملی والے دے غلامہ حیدر کرار، اے بندہ کہندا جڑی چیز ہجے آئی نہیں پیدا نہیں ہوئی میں او دے نال بھی بڑا پیار کردا۔ حضرت دی وقار حضرت مولا علی شیر خدا نے فرمایا چنگا کردا ہے۔ عرض کیتی سونیا کیویں چنگا کردا ہے؟ فرمایا ہجے قیامت آئی نہیں، ہجے پیدا نہیں ہوئی او دے نال بھی پیار کردا ہے، قیامت بھی ایمان رکھدا ہے، چنگی گل کردا ہے، چنگا کام کردا ہے۔ عرض کیتی سونیا ایک بڑا کام بڑا عجیب کردا ہے، بڑی بڑی گل کیتی ہے۔ کہن لگا میں حق دے نال نفرت کردا۔ حضرت مولا علی شیر خدا نے فرمایا چنگا کردا ہے۔ عرض کیتی سونیا کیویں چنگا کردا ہے؟ فرمایا رب دا قرآن پڑھ کے ویکھ، وجاءت سکرۃ الموت بالحق۔ رب کائنات نے فرمایا موت حق ہے، موت حق ہے، وجاءت سکرۃ الموت بالحق۔ موت حق ہے تے کیڑا بندہ کہندا ہے میں مر جاواں؟ کیڑا بندہ کہندا مینوں موت آوے؟ موت حق ہے تے حق تو نفرت کردا ہے۔ حضرات دی وقار بندے نے ہاتھ جوڑ لے تو کہندا ہے اہل نظر کی آنکھ کا او تارا علی علی، او ٹوٹے ہوئے دلوں کا سہارا۔ فرمایا کیڑا بندہ
چاہتا ہے وجاءت سکرۃ الموت بالحق، موت ایک دن حق کے آنی ہے. تو موت نہ کیڑا پیار کرتا ہے؟ ہر بندہ موت تو نفرت ہی کرتا ہے، کہندا عمر ود ہی جائے 4 سال ہور ود جان تے اے چنگا کام کردا ہے. موت حق کے حق تو نفرت کردا ہے. تے حضرت عمر فاروق کہن لگے مینوں پتہ سی میرے یار نے سونے جواب ہی دینے نے، میرے یار حیدر کرار نے سونے جواب دینے نے. آپ فرماندے نے کہ اے عمر دا نہیں، اے حضرت ابوبکر صدیق دا بھی عقیدہ سنو. میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو ممبر رسول تے بیٹھے منصب تے فیض ہوئے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے خطبہ دیتا تے ارشاد فرمایا کہ یار گل سنو، اگر میرے نبی نے تواڈے نال کوئی وعدہ کیتا ہوئے تے حضور نے نہ پورا کیتا ہوئے، میں حاضر ہاں او اٹھ کے دس سکتا ہے تو میں او وعدہ پورا کراں گا. مرن تو بعد سب تو چنگا عمل جیڑا اے وے کہ جیڑا تواڈے باپ نے کسے نہ وعدہ کیتا ہوئے تو تسی او دے مرن تو بعد باپ دا وعدہ پورا کرو. سب تو اچھا عمل اے وے وعدہ تسی پورا کرنا ہے تے اللہ کریم نے اس وعدے دے صدقے تواڈے باپ دی مغفرت فرما دینی. لیکن کملی والے تے بے مثال ہیں. ہن ابو بکر صدیق کہندے نے میرے کملی والے نے کسی نے نال وعدہ کیتا ہوئے تو حضور دے کول نہ پورا ہویا ہوئے تو میں پورا کراں گا. اٹھو کوئی ہے کوئی بندہ. فرماندے نے کہ ایک غلام کھڑا ہویا تو کہنے لگا حضور میرے نال وعدہ کیتا سی. فرمایا کی وعدہ کیتا سی تیرے نال؟ کہنے لگا جی حضور نے میرے نال وعدہ کیتا سی کہ میں تینوں 3 بکاں بھر کے کھجوراں دیاں دیواں گا. تے حضور نے وعدہ پورا نہیں کیتا تے لہٰذا ہن او وعدہ پورا کر دیو. مینوں بکاں بھی وہی چاہیدیاں نے جڑیاں حضور والیاں نے، کیونکہ حضور نے فرمایا سی میں اپنیاں 3 بکاں تینوں بھر کے دیواں گا تے بکاں بھی میں او لینیاں تے کھجوراں بھی لینیاں. حضرت ابو بکر صدیق نے فرمایا تینوں سارا کچھ دے کے ٹوراں گا تو میرے قریب آ. ذرا کو سبحان اللہ. حضرت علی وقار حضرت ابو بکر صدیق نے فرمایا سجنا قریب آ جا. او بندہ جدو قریب آیا حضرت ابو بکر صدیق نے فرمایا ایتھے کھڑا ہو جاؤ. حضرت مولا علی شیر خدا حضرت ابو بکر صدیق دے سجے پاسے بیٹھے نے. ابو بکر صدیق نے فرمایا علی اٹھ کے کھڑے ہو جاؤ، 3 بکاں پر کے انہوں دے دیو. فرماندے نے رب کعبہ دی قسم ابو بکر صدیق دے یار مولا علی شیر خدا نے 3 بکاں پریاں. پہلی بک دے اندر 60 کھجوراں، دوسری بک دے اندر بھی 60 کھجوراں، تیسری بک دے اندر بھی 60 کھجوراں. تے جدو دے چھڑیاں بندہ کہن لگا سونیا میں تے کملی والے دیاں بکاں آکھیا سی کہ او بکاں 3 چاہیدیاں نے. حضرت ابو بکر صدیق نے فرمایا سجنا میں ایک دن کملی والے دے نال جا رہا سی، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ید اللہ فوق ایدیہم. رب کائنات دے پیارے محبوب نے فرمایا آ جڑے ہاتھ نے اے رب دے ہاتھ نے تے جڑے آ ہاتھ نے اے علی دے ہاتھ. فرمایا ید اللہ فوق ایدیہم. حضور نے فرمایا آ جڑے ہاتھ نے اے رب دے ہاتھ نے تے جڑے آ میرے ہاتھ نے میرے علی دے ہاتھ نے. فرمایا اس واسطے میں علی نو اٹھایا کہ علی تسی 3 بکاں بھر کے دیو کیونکہ تواڈے ہاتھ مصطفیٰ دے ہاتھ نے. اب فرماندے نے کہ اتنا پیارے صحابہ نو حضرت علی دے نال. اب فرماندے نے کہ ایک دن حضور علیہ السلام کھجور کھا رہے، گٹھی جڑی ہوندی نا گٹک، کھجور کھا لی حضور نے گٹک چھوڑ دیتے. ایک صحابی نے کی کیتا چکی گٹک تو چوسی جائے. تو جدو چوسی نہ تو میرے آقا علیہ السلام نے ہاتھ اٹھا کے عرض کیتی سونا آج نے گٹک چوسی ہے تو اینو میری امت دا سب تو بڑا عالم بنا. اس میرے غلام نو میری امت دا سب تو بڑا عالم دین بنا. او عالم دین کیڑے نا بلا
حضور دی امت دے وچ سب تو بڑے عالم دین جنہیں او گڈک چوسی انہوں حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ کیا جاندہ ہے، حضور دے چاچا۔ امانداری دے نال دس جنہیں او گڈک چوسی او بنیا امت دا سب تو بڑا عالم دین، تے جنہیں بچپن چ لعاب چوسیا ہوئے اس علی دا کی مقام ہوئے گا؟ اے تے گڈک چوسی ہے نا، تے حضرت مولا علی شیر خدا نے تو لعاب دہن نو چوسیا ہے، گڑتی یو دے نال ملیے تو پھر علی دے علم دا کی عالم ہوئے گا؟ اب فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ مولا علی ایک دن سامنے بیٹھے ہوئے نے تے حضور نے فرمایا پچھلیاں امتاں دا دسو سب تو بدبخت انسان کیڑا ہے؟ صحابہ بیٹھے ہوئے نے تے حضرت مولا علی شیر خدا بھی موجود نے، تو میرے آقا علیہ السلام نے فرمایا دسو پچھلیاں امتاں دا سب تو بدبخت انسان کیڑا ہے؟ تے سارے صحابہ خاموش، کہنے لگے حضور تسی جانو یا تہاڈا خدا جانے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا دسو تے صحیح۔ کہنے لگے حضور تسی بہتر جان دیو، اسی تے تہاڈے قدماں چوں علم حاصل کر رہے ہیں۔ تو میرے آقا علیہ السلام نے فرمایا کہ پچھلیاں امتاں دا سب تو بدبخت ترین انسان او سی جنہیں حضرت صالح علیہ السلام دی اٹھنی دیاں کوچاں کٹیاں۔ تو میرے آقا علیہ السلام نے فرمایا او تو ہو گیا پچھلیاں امتاں دا، تو ہن ذرا اے میں دسو میری امت دا سب تو بدبخت ترین انسان، ذلیل ترین انسان کیڑا ہے؟ صحابہ کہنے لگے سونے نہ سانو پچھلیاں دا پتہ سی تے نہ سانو ان اگلیاں دا پتہ ہے کہ ان اگلیاں دے وچ سب تو بدبخت کیڑا ہے؟ میرے آقا علیہ السلام نے مولا علی شیر خدا وال اشارہ کر کے فرمایا جیڑا میرے علی نو شہید کرے گا، جیڑا میرے ویر علی نو خون آلودہ کرے گا، اس دنیا دا سب تو بدترین انسان او جنوں عبد الرحمن ابن ملجم کیا جاندہ ہے، جنہیں حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا۔ تو پتہ چلیا کہ جیڑا کرے انہ دے نال محبت او دنیا دا سب تو خوش بخت انسان، تے جیڑا انہ دے نال کرے منافقت او دنیا دا سب تو بدبخت ترین انسان ہے۔ اب فرماتے ہیں کہ ایک غلام اس طرح میرے آقا علیہ السلام بیٹھے ہوئے نے تے نال ہی ایک پینڈو ہے، بندے کہندے سی کہ اے بھی گل سنا ذرا آکھو سبحان اللہ۔ اس طرح حضور بیٹھے ہوئے نے تے پینڈو سب تو پہلے پینڈو بیٹھا ہے تے نال او دے اونٹ نے، تے حضور بھی اس طرح آ کے بہ گئے تے میرے آقا علیہ السلام نے ماڑا جا دے ال ویکھے تے ویکھن تو بعد حضور نے پھر ویکھیا کہ او دا اونٹ بھی ایک، تو میرے آقا علیہ السلام نے سارا کچھ کرن تو بعد نا تے فرمایا سجنا او سرخ رنگ دا عربی اونٹ تے دینا ہی، کہنے لگا لے لو، تو فرمایا پیسے نہیں ہے حضور، کوئی نہیں پیسے تسی لے لو۔ فرماندے نے کہ اونٹ دیتا، اونٹ دے چھڑیا تے ہون کہنے لگا سونے پیسے لے لواں گے، ہون کملی والے ویکھی جا رہا سودا دسے نہیں کنے دینا ہے، کہنے لگا سونے بس تسی اونٹ لیا جو سودا کر لیں گے۔ فرمایا پھر پیسے کالوں لے لیں، آکھا جی کوئی نہیں کالوں لے لیں گے، کوئی نہیں خیر ہے۔ آپ فرماندے نے کہ اونٹ ویچ کے تو ہون نا مدینے دی گلی دے وچ جا رہا ہے، اچانک شیر خدا حیدر قرار مولا علی شیر خدا دے نال ملاقات ہو گئے، تو مولا علی شیر خدا نے فرمایا ہاں بھی سجنا کتوں آیا؟ کہنے لگا جی میں اس طرح آرام کر رہا سی تے نال ہی عربی چن او عرش دا لاڑا آرام گاہ ہوئے میرے کول آئے تو میرے نال سودا کیتا، اونٹ دے چھڑیا تے انہوں نے آکھیا پیسے صبح لالی۔ فرمایا پینڈو ہی ہاں تو یار، واقعی پینڈو ہی رہا، پینڈو والا سودا کر کے آ گیا، پیسے ادو ہی لینے سی تے کیتا کی یہ؟ کہنے لگا جی حضور نے آکھیا صبح پیسے لے لی۔ فرمایا جے صبح حضور ہی نہ ہوئے تو پھر پیسے تیرے مر گئے، ہن انج کر ادھا ہی جا پیچھے نو، تو کہا سونے ہونے پیسے دو نہیں تو کسی دی ذمہ داری لو، دے گا کون؟ آپ فرماندے نے کہ پینڈو کہنے لگا گل تے علی نے چنگی کیتی ہے، دوبارہ گیا میرے آقا دی بارگاہ وچ آ کے کہنے لگا سونے میرے جڑے او پیسے نے جے تسی صبح نہ ہوئے تو پھر میرے پیسے تو گئے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جے میں نہ ہویا آ سونا یار میرا انہیں بچپن چ بھی ساتھ نہیں چھڑیا،
غار چ بھی نہیں چھڈیا، انہیں جنگاں لڑیاں، انہاں کچھ ہو گیا، انہیں ادو بھی ساتھ نہیں چھڈیا، بڑھاپے دے وچ بھی ساتھ نہیں چھڈیا، تو میرا یار صداقت دا بادشاہ ابو بکر صدیق اجے جیوندا ہے، تو یہ کول لے لیں پیسے۔ انہیں آکھیا جی ٹھیک ہوگی، پکی گل ہوگی، ہن مینوں یقین ہو گیا کہ ابو بکر صدیق کو پیسے مل جان گے۔ یہ بندہ پھر اس گلی دے وچ آ رہا، مولا علی شیر خدا پھر راہ دے وچ کھڑے، آکھیا جی کی بنے؟ کہن لگے جی حضور فرماندے ابو بکر صدیق کو لے لیں۔ فرمایا پھر پینڈوں والا سودا، تو جے صدیق ہی نہ ہویا پھر؟ انہیں آکھا گل پھر ٹھیک ہے، جے صدیق بھی نہ ہویا پھر میرے پیسے مر گئے۔ یہ پھر آ گیا، کہن لگا سونے تسی نہ ہوئے تو ابو بکر صدیق دی صدیق نہ ہویا، تو پھر فرمایا ساڈا عدالت دا بادشاہ جیدے وال شیطان بھی نہیں ہوندا، ویکھ کے دور نس جاندا ہے، تو میرا عمر جیوندا ہے، تو وہ دے کول لے لیں۔ کہن لگا جی پکی گل ہو گئی۔ ہن واپس آیا، مولا علی خدا دے نال ملیا، تو کہن لگا علی حضور فرماندے نے میرے کول نہ ہوئے تو صدیق، صدیق نہ ہوئے تو عمر۔ کہن لگا پھر وہی پینڈوں والی گل، تو جے عمر بھی نہ ہوئے تو پھر؟ کہن لگا علی نے گل پھر چنگی کیتی ہے، لگدا چکر بار بار ہی لگنے نے۔ پھر آ گیا حضور دی عدالت دے اندر، کہن لگا سونا جے عمر بھی نہ ہویا تو پھر کی بنے گا؟ فرمایا پھر میرا عثمان یار جوندا ہے، حیا دا پیکر او دے کول لے لیں۔ ہن واپس آیا، پھر مولا علی شیر خدا نے فرمایا پوچھ کیا جے عثمان نہ آئے؟ ہن واری علی کی کردے سن؟ علی اڈیک دے سی میری واری کدوں آئے گی، او تے اپنا نمبر لب دے سن کہ میرا نمبر کنواں آئے گا۔ ہن ایمانداری دے نال دسو، ہن تسی کہو گے علی دا پہلا نمبر، ہن تسی ایمانداری نہ اتھوں ہی ثابت کر لو کہ اے حدیث پاک کے میرے آقا علیہ السلام نے سب تو پہلے فرمایا صدیق کو لے لیں، جے نہ ہوئے تو پھر عمر فاروق کو لے لیں۔ ہن حضرت مولا علی شیر خدا نو بھی پتہ سی کہ پہلا میری واری نہیں، میری تو چوتھے نمبر تے ہونی ہے، پہلی تو ابو بکر صدیق دی واری ہونی۔ ذرا آکھو سبحان اللہ۔ حضرت علی وقار او غلام جیڑا میرے آقا دی بارگاہ وچ آ کے عرض کیتی سونیا تسی آکھیا اگر میرے کول نہ ہوئے میں نہ ہویا تے ابو بکر صدیق دے کول لے لیجے، ابو بکر صدیق نہ ہوئے تے عمر فاروق دے کول لے لیجے، عمر فاروق نہ ہوئے تو عثمان غنی دے کول لے لی۔ کملی والیا جے عثمان غنی بھی نہ ہوئے تو پھر کی دے کول لینے نے؟ میں اپنے اونٹ دے پیسے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا پھر انج کر لے، اور جیڑا بار بار میرے وال بھیجن والا علی ہے میرے ویر دے کول جا کے لے لے۔ فرمایا جیڑا میرے کول بار بار تینوں بھیجن والا میرا ویر علی شیر خدا ہے، او دے کول جا کے پھر لے لے۔ انہیں بندہ آیا مولا علی دی بارگاہ، کہنے لگا جی حضور تہاڈا نہ آیا۔ فرمایا ہن تو لے کے جانے نے۔ آپ نے پیسے دیتے تو فرمایا میرے تے دل دی تمنا یہ سی کہ مصطفیٰ دے در تے جیڑا آوے خالی نہ جاوے، چاہے علی دے بوئے تو لے کے جاوے، چاہے فاطمہ دے بوئے تو لے کے جاوے، خالی نہ جاوے، منگتا جدوں بھی آوے تے جوڑیاں پر کے جاوے۔ آپ فرماندے نے کہ حضرت مولا علی شیر خدا دے نال بڑا ہی پیار کردے سن امام حسن امام حسین آپ دے پتر۔ آپ فرماندے نے کہ ہن حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ اے جیڑا سی نا عبد الرحمن ابن ملجم، اے بڑے دعوے کردہ سی کہ علی مینوں تیرے نال بڑا پیار ہے۔ انہیں حضرت مولا علی شیر خدا دے بوئے تے جدوں بھی ہونا کوئی بھی چیز منگنی حضرت مولا علی شیر خدا نے دے دینی، کدی بھی اس بندے نو نہ نہیں کیتی۔ فرماندے نے کہ ایک دن چیز لے کے گیا، چلا گیا تے حضرت مولا علی شیر خدا نے فرمایا آج جڑا میرے نال یاری دے دعوے کردا ہے تے انہیں مینوں شہید کرنا ہے۔ آج جڑا کہندا ہے کہ علی میں تیرا بڑا پکا یار ہاں تے بڑا چنگا یار ہاں تے انہیں مینوں شہید کرنا ہے۔ آپ فرماندے نے کہ حضرت مولا علی شیر خدا نو بندے کہن لگے حضور جے تانوں پتہ ہے کہ انہیں تانوں شہید کرنا ہے تو پھر تسی انہوں قتل کر دیو۔ تے حضرت مولا علی شیر خدا فرمان لگے نہیں، جنی دیر تک کوئی جرم ثابت نہ ہو جاوے، واقعہ پیش نہ آ جاوے، انہی دیر تک کسی نو سزا نہیں دے دی۔ ہجے انہیں مینوں کیتا نہیں لیکن پتہ ہے کرنا ہے۔ آپ فرماندے نے کہ عبد الرحمن ابن ملجم جڑا ایک دن بازار دے وچ جا رہا ہے، بازار دے اندر جا رہا ہے تے ایک بڑی حسین جمیل عورت ہے، کتاب بن خارج عورت دے نال ایدی ملاقات ہوئی، ویکھیا تو اس عورت دے اتے عاشق ہو گیا، ویکھدا رہ گیا۔ آپ فرماندے نے کہ ہن دیوانہ ہو گیا تے عورت نو کہن لگا میرے نال نکاح کر، انہوں پیغام دیتا۔
اس عورت نے آکھیا کہ میری کچھ شرط حق مہر میرا اے وے کہ 3000 درہم دینے پین گے تے علی دا سر چاہیے 3000 درہم تے علی دا سر تے میں تیری اے میرا حق مہر ہے چلیے انج کر لا 6 کر لا 6000 درہم کر لا تے علی دا سر میں نہیں لیا سکتا تو کیڑے کام پہ کر دی ہیں فرماندے نے کہ ہن اللہ نے وہ دل چ گل بات چھڈی کہن لگا چل ٹھیک ہے پھر انج کراں گا میں صرف ایک کوئی وار کرنا ہے دوجا وار میں علی دے ہوتے کوئی نہیں کرنا ایک نہ علی شہید ہو گیا نہ ہویا میری ذمہ داری کوئی نہیں ایک کوئی وار کرنا عورت کہنے لگی ٹھیک ہے ایک کوئی وار کر دیں خنجر میں تینوں دیواں گے فرماندیاں نے کہ اس بدبخت عورت نے کی کیتا خنجر نو زہر دے نال بگھو لیا زہر لگا کے چنگی طرح تے عبد الرحمن ابن ملجم نو دے چھڈیا فرماندے نے کہ ہن ادھر حضرت مولا علی شیر خدا رمضان دی آخری راتاں نے آخری شب آخری عشرہ فرماندے نے کہ حضرت مولا علی شیر خدا دے پتر امام حسن فرماندے نے کہ میرے باپ رات بھی جاگ دے دنے بھی جاگ کے گزارنی فرماندے نے کہ رب کعبہ دی قسم صبح سحری دے وقت بھی 3 لقمے کھاندے نے افطاری دے وقت بھی 3 لقمے کھاندے نے تے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ رات بھی جاگ دے نے تے دنے بھی جاگ دے نے آپ فرماندے نے کہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تو 3 دن پہلا آپ آسمان وال ویکھ دے نے رات دا دیہاڑا آسمان وال ویکھ کے فرماندے نے پترو لگدا میری ہن ملاقات دے ویلے قریب آ رہے نے محبوب دے نال لگدا ہن میری جڑی جدائی والی رات قریب آ رہی ہے آپ فرماندے نے کہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمائی آخری رات جڑی اپنے پتر امام حسن دے گھر گزاری فرماندے نے کہ ساری رات عبادت دے اندر گزار چھڑی حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے صبح فجر دا ویلا ہویا ذرا آکھو سبحان اللہ حضرت علی وقار صبح فجر دا ویلا آیا حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کوفے دی مسجد دے اندر نماز پڑھ نماز تے جا رہے نے آپ فرماندے نے امام حسن تے حسین بھی جا رہے نے عبداللہ بن جعفر بھی جا رہے نے فرماندے نے رب کعبہ دی قسم بتکاں جیڑیاں نے حضرت علی دے اگے اگے آ کے روندیاں نے حضرت مولا علی شیر خدا دے اگے آ کے بتکاں جیڑیاں روندیاں نے امام حسن نے انہاں بتکاں نو سیر تے کرن لگے تے مولا علی شیر خدا نے فرمایا پترا انہاں بتکاں نو کچھ نہ آکھی عرض کیتی بابا جی کیوں فرمایا اینا پتکانو پتا ہے آج علی جا رہا ہے لیکن علی نے واپس نہیں آنا مولا علی جا رہے ہیں لیکن علی اس رستے جا رہے ہیں واپس نہیں آنا رب کعبہ دی قسم لگیاں والے اوے چپ نہیں کر دے اوے پویں دئیے لکھ او دلا سے او ٹر جاون محبوب جنا دے او جاون کیڑے پاسے حضرت مولا علی شیر خدا فجر دی نماز پڑھنے واسطے جا رہے فرماندے نے رب کعبہ دی قسم حضرت مولا علی شیر خدا نے 2 سنت مؤکدہ فجر دی نماز 2 سنت مؤکدہ نیتیاں 1 رکعت پڑھی دوسری رکعت واسطے سجدے دے اندر چلے ابن ملجم نے تلوار دے نال وار کیتا حضرت مولا علی شیر خدا دے تلوار دے نال وار کردا کناں دی لو تک آ گیا حضرت مولا علی شیر خدا دا سارا جسم لہو لہان ہو گیا آپ دی پگڑی جیڑی ہے لہو لہان ہو گئی آپ دے سر دے 2 ٹکڑے کر دیتے لیکن رب کعبہ دی قسم اج تو علی دے نعرے مارے میں علی والا تے میں علی والا لیکن رب کعبہ دی قسم علی دے 2 ٹکڑے سر دے ہو رہے نے لیکن حضرت مولا علی شیر خدا نے اپنے پتر امام حسن نو بلایا امام حسن نو بلا کے فرمایا پترا تو امامت کروا اج تیرا باپ علی پیچھے نماز پڑھے گا لہو لہان جسم امام حسن نماز پڑھا رہے نے مولا علی نماز پہ پڑھ دے نے ساری دنیا ویکھ کے حیران ہے
سارا جسم لہو لہان ہے، لیکن مولا علی پھر بھی نماز پڑھ دے رہے نے۔ اج تو آکھے میں علی والا، اج چوکاں دے وچ کھڑ کے آکھے میں تے علی دی غلامی کرن والا، لیکن رب کعبہ دی قسم ہے تو لکھا کروڑا دا مالک ہو کے، مربیاں دا مالک ہو کے کدی مسیتے نہیں وڑیا، کدی اللہ نو یاد نہیں کیتا اور کدی اللہ دا ذکر نہیں کیتا، لیکن علی دا عقیدہ ویکھ او سارا کٹیا جا رہا ہے، خون جسم دے وچوں آ رہا ہے، لیکن نماز پھر بھی رب دی پڑھ دے پئے نے، سجدہ پھر بھی اللہ نو کر دے پئے نے، لیکن ساڈا ایمان ویکھ لے، ساڈے کنڈا بج جاوے، ساڈے تے کوئی بیماری آ جاوے، اسی 10 دن مسیتے نہیں جاندے، لیکن رب کعبہ دی قسم ہے مولا علی دا آخری وصال دا ویلا قریب ہے، آپ دا جسم لہو لہان ہے، سر دے وچوں خون نکلدا جا رہا ہے، لیکن کہندے امام حسن پترا پراں ہو جا، پترا جا کے امامت کرا، تیرا باپ نماز پڑھنا چاہتا ہے، تیرا باپ اللہ دا شکر ادا کرنا چاہتا ہے۔ مولا علی سجدے دے اندر گئے، سجدے دے وچ جا کے رب کائنات دی بارگاہ چرز کیتی، مولا اج تیرا علی کامیاب ہو گیا ہے، اج تیرا مولا علی کامیاب ہو گیا ہے۔ حضرات ذی وقار ابن ملجم نے مولا علی دے سر تے وار کیتا، وار کر کے نسن لگا تے انہاں غلاماں نے پھڑ لیا، جدو پھڑیا گیا تے مولا علی دی بارگاہ وچ لیانتا گیا، مولا علی دی بارگاہ چ ہاتھ جوڑ کے امام حسن کہندے نے، عرض کردے نے بابا اس ظالم دا کی کرنا ہے؟ میرے مولا علی نے فرمایا چپ کر جا، چپ کر جا، کوئی گل نہیں، انہیں میرے نال ظلم کیتا ہے۔ ہن ابن ملجم سامنے بیٹھا جنہیں مولا علی دے وار کیتا ہے، مولا علی نے فرمایا سجنا منگ میرے کول جو منگے گا تینوں دیواں گا۔ کہن لگا علی یار پانی پلا دے، بڑی پیاس لگی ہے۔ ابن ملجم کہن لگا جنہیں خنجر ماریا علی نو شہید پیا کردا ہے، کہن لگا علی بڑی پیاس لگی ہے، زبان میری سکھ دی جا رہی ہے، بڑا لجپال مینوں پانی پلا دے۔ مولا علی نے فرمایا امام حسن پترا اینوں پانی نہیں پلاونا، انہیں میرے نال جو بھی کیتا ہے اینوں شربت پلاؤ، اے واسطے شربت پیدا کیتا جاوے۔ علی یمن امن ایمان دا دل، علی یمن امن ایمان دا دل، او جویں یاسین اے قرآن دا دل، اپنے قاتل نو او شربت پلا دیتا، او کدی ڈٹھیا ہے انسان دا دل، اپنے قاتل نو شربت پلا دیتا۔ حضرت مولا علی شیر خدا نے شربت پیش کیتا، کہن لگے سونیا اے دے نال کی کرنا ہے؟ مولا علی شیر خدا نے فرمایا انہیں میرے نال جو بھی کیتا ہے، لیکن میں اپنے محمد صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ بہن والا، میں تعلیم کملی والے دی بارگاہ چ لئیے، میرے آقا دے نال اینے ظلم ہوئے نے، کملی والا جدوں بھی بولدا سی تے کہندا سی جا سجنا تینوں معاف کیتا، او جا سجنا تینوں معاف کیتا۔ اج اینے علی دے نال جو بھی کیتا ہے، اج علی بھی محمد دی سنت سمجھ کے انہوں معاف کردا ہے۔ حضرات ذی وقار ہن وقت آخری آ گیا، 21 رمضان المبارک دی کڑی آ گئی، حضرات ذی وقار مولا علی دی آخری رات ہے، اور مولا علی دی اکھاں دے وچوں اتھرو آ گئے، آخری رات ہے۔ پتر حسن بھی کھڑا ہے، پتر حسین بھی کھڑا ہے، باپ دا صبر ویکھ، اللہ دی قسم ہے۔ اس کہندے ہوندے نا کہ اولاد ماپیاں تے جاندی ہے، ماں پیو تے جاندی ہے، ہن تو علی دی شہادت وال ویکھ کے انہیں خنجر ماریا، وار کیتا، تے آپ نے کی کیتا؟ فرمایا حسن پترا تو اگے کھڑا ہو تو میں نماز پڑھنی ہے۔ ابو جیا خون
فرمایا پترا اے او دی رضا سی چھڑ تو جو بھی ہے، لیکن میرا دل کردا میں نماز پڑھ کے سجدے دے وچ جا کے انہوں کہاں مولا میں تیرے تے راضی ہاں، میں تیرے تے راضی، جے تو انج راضی ہے تے علی انج ہی راضی ہے۔ ادھر باپ ویکھ، ادھر پتر حسین ویکھ، ادھر بھی سر تے وار، ادھر بھی سر تے وار، ادھر سر تے وار ہویا، سر قلم نہیں ہویا، ادھر سر قلم ہو گیا، لیکن سجدے دے وچ پھر او دا ہی شکر ادا کیتا، سجدے دے وچ پھر اس رب دا شکر ادا کیتا۔ سر جڑا ہے نیزے دی نوک دے اتے دس چھڑیا میرا بابا جاندے جاندے کملی والے دا قرآن نہیں چھڑ کے گیا، میری ماں کام کر دیاں قرآن نہیں چھڑیا، چکی چلاؤں دیاں قرآن نہیں چھڑیا، سانو جھولا جلاؤں دیاں قرآن نہیں چھڑیا، تے اج حسین نے سر کٹا چھڑیا تے انہیں بھی قرآن نہیں چھڑیا، سر قلم ہو گیا لیکن زبان تھا نہیں، قرآن پھر بھی جاری ہے۔ اب فرماندے نے کہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دا وقت آخری قریب ہے، 21 رمضان المبارک نو آپ دی شہادت دے، اس بدبخت نے اپنی بدبختی کما لئی، لیکن رب نو اس عالم دے اتے اس ادا دے اتے بڑا ہی ناز علی دے کہ اینا کچھ ہون دے باوجود او پھر میرے اگے جھکیا، میرا ہی شکر ادا کیتا۔ سانو ماڑی جی سٹ لگے تو اسی کہنے پتہ نہیں رب نے ساریاں بیماریاں ساڈے والی بھیجیاں ہیں، جے کوئی بیمار ہو جاوے کوئی گھر دے اندر کوئی، وہ کہندے نے پتہ نہیں رب نو ساڈا ہی گھر لبیا، سارے ساڈے گھر دے جی بیمار ہے، لیکن ادھر صبر ویکھ 72 تن قربان کر کے کہندے نے مولا تو راضی ہے، بچے سارا کچھ 6 مہینے دے بچے قربان کر کے کہندے نے مولا تو راضی ہے نا، تے اللہ فرماندا میں تواڈے تے اتنا راضی ہاں جڑی جنت سی او تے تختی تواڈی لا چھڈی ہے۔ اور دیکھو نا جی دا مکان ہوئے تے تختی او دی لگ دی ہے، رب نے فرمایا مکان جنت اساں بنایا ہے لیکن تختی اسی حسین دی لا چھڈی ہے، کیونکہ انہیں اخیر صبر انتہا کر چھڈی۔ حضرت مولا علی شیر خدا وقت آخر قریب ہے، ہن حضرت مولا علی شیر خدا دے کول مجمع جمع تے حضرت مولا علی شیر خدا دی اکھاں دے وچوں اتھرو آ گئے، تے حضرت مولا علی شیر خدا نے دستی فرما چھڈیا، فرمایا اے نہ سمجھو کہ علی موت کولو ڈردا ہے، اے نہ سمجھو کہ پتہ نہیں موت دے ڈر تو میں رو رہا، فرمایا نہیں اج مینوں کملی والے دی یاد آ رہی ہے، وقت قریب ہے، قسم خدا دی کڈا سونا عالم ہے، انہاں دی جان نکل دی پئی ہے، کوئی کنوں پتر نو یاد کردا، کوئی بیوی نو یاد کردا، کوئی کنوں یاد کردا، کوئی دولت نو، بندے مردے مردے بھی کہندے نے بینک چ اتنے پیسے پئے نے، وہ کہو گے جی پترا آ مربے تیرے تے آ تیرے، لیکن علی دی شہادت ویکھ آخری وصال کہندے نے کہ میں رویا اس واسطے مینوں کملی والا یاد آندا ہے، اج کملی والے دی یاد آ رہی ہے۔ تے حضرت مولا علی شیر خدا رو پہ ہاتھ جوڑ کی پلا کی آکھیا کملی والے نو، جے کہو تو شاعر نے نقشہ پیش کیتا ہے، جے آکھو گے سبحان اللہ تو میں ہونے پڑھ دینا۔ حضرت علی مخار مولا علی شیر خدا مدینے وال منہ کر کے ہاتھ جوڑ کے کہندے نے سونیا سیدہ عربیہ ڈولیا بخش دیوی جے کوئی بول میں بولیا، سونیا سیدہ عربیہ ڈولیا بخش دیوی جے کوئی بول میں بولیا، آجا واللے زلفاں دے ول کھولدا بوہا اکھیاں دا تیرے لئی کھولیا، آجا واللے زلفاں دے ول کھولدا، اور آ میرے کول سونے کھڑے نے لیکن مینوں اینا نال کوئی نہیں، آ جا واللیل زلفاں دے ول کھولدا بوہا اکھیاں دا بس تیرے لئی کھولیا، اب میں جڑے آخری جام تے اڑیاں بس تو ہن آئیں گا تے تاں ہی جان نکلے گی، ہور میں اینا دی خاطر نہیں، بس آ جا واللیل زلفاں دے ول کھولدا بوہا اکھیاں دا تیرے لئی کھولیا۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نو کسی نے پوچھا سی علی بڑی عبادت کردا ہے، جدو ویکھو صبح شام عبادت دے اندر ہی رہنا ہے، تے ہن
ایک دنیا دی اصول ہے نا دنیا داری دا، جس دے نال پیار کریے نا، جنہ بہتا پیار کریے پھر اونا ہی دل کردا کہ او بندہ سامنے بھی ہوئے، اکھیاں دے سامنے، چلو ساری دیہڑی سارا سال سامنے نہ ہوئے، کدی کدی سامنے آ جائے، یہ دنیا داری دا اصول ہے جس دے نال پیار ہوئے، تے جو سامنے نہ آوے تو پیار تھوڑا تھوڑا جانا کٹنا شروع ہو جاندہ، وہ جے کدی کدی سامنے آوے تو پیار ہور ودنا شروع ہو جاندہ، تے ہن بندے کہن لگے تانوں بڑا او دے نال پیار ہے، کدی آیا بھی ہے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سونو ظالمہ، علی ایک رکعت پڑھدا ہے، ایک سجدہ کردا ہے، دوسرا سجدہ ادوں کردا ہے جدوں میں اونوں ویکھ لواں، میں بھی اونی دیر تک دوسرا سجدہ نہیں کردا جنی دیر تک اپنے مالک نو نہ ویکھ لواں۔ رب کعبہ دی قسم جنتاں دا مالک ہی رب نے انہاں نو بنا چھڈیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ تسی ویکھو گھر دے اندر جاؤ، کئی گھراں دے اندر تے ویسے چھوٹا جا دروازہ لگیا ہوندا مین، کئیاں دے اندر بڑے بڑے 20 فٹے بھی 30 فٹے بھی گیٹ لگے ہوندے، 15 فٹے بھی لگے ہوندے، جدوں گیٹ کھلے تے چیخاں دی آواز ہوندی ہے، چیخ دی آواز ہوندی ہے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا گھر دا دروازہ کھولو تے چیخاں پیندیاں نے، چیخ دی آواز ہوندی ہے، تو فرمایا جدوں جنت دا بوہا کھلدا تے وچوں علی دی آواز آندی ہے، وچوں میرے علی دی آواز آندی ہے۔ اے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی شان نے، تو جے انہاں دی شان پڑھیے تقریباً 2-3 مہینے لگ جانے۔ اللہ کریم دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔